دے غلام حضرت وہاب میرے نبی دا نام آپ جا رہے نے چلدیاں آپ جائیں جنگل وچ گئے کی دیکھیا میرے نبی دا بابا حضرت عبداللہ پاک آپ جنگل وچ آ رہے نے ایک یہودیاں دی جماعت جی 40 دی تعداد بھی ہے اس تو بھی کم و بیشی بات کرے 40 یہودیاں دے ہاتھ وچ ننگیاں تلواراں نے جا رہے نے حضرت عبداللہ نے حملہ کرنا سے حضرت وہاب میں نبی دا نام فرماندے میں جان رہا ہوں عبداللہ بڑی شان والا عرب دی دنیا دے اندر اگر کوئی عزت والا نوجوان خوبصورت حسین و جمیل حسن و جمال دا پیکر اگر کوئی عرب دی سرزمین سے او میرے باپ محبوب دا بابا عبداللہ او حضرت وہاب فرماتے ہیں یہ ویلے میں جانتا ہوں کیونکہ حضرت عبداللہ کو حضرت عبدالمطلب نے 100 اٹھ قربان کیتے ہیں ابن الزبی ہیں میرے نبی نے فرمایا آنا ابن الزبی ہیں میں تو زبی ہیں دا پترہا ایک حضرت سیدنا اسماعیل ایک حضرت سیدنا عبداللہ پاک آپ بھی ذبح ہوئے ایک بات 100 اٹھ ایک بات جناب حضرت عبداللہ میرے نبی دے غلامو اللہ رب العالمین اٹھانی قربانی نو قبول کیتا عبداللہ پاک دی محافظت ہو گئی آپ محفوظ ہو گئے حضرت عبداللہ نو عرب دے اندر لوگ جاندا حضرت وہاب میرے نبی دا نام فرما دے جیل میں جنگل وچ آیا کی ویکھیا حضرت عبداللہ مطلب دلال نور علا نور ہے حضرت عبداللہ دی پشانی دے اندر تارے تے میرے نبی دا نور ہے اس واسطے حضرت عبداللہ آپ بڑے حسین و جمیل مکی دی عورتاں چھپ چھپ کے حضرت عبداللہ نو میرے نبی دے بابے نو ویکھدیاں بڑیاں جناب والا شرم دی عورت آ گئی ہے راستے وچ کھڑی ہو گئی ہے آتی ہے عبداللہ میں جمن دی بڑی امیر ترین خاتون بڑی جگیرہ تے مالدار اے عبداللہ ساریاں دولتاں تو لے لے ایک تو میری آرزو ہے ایک تو میری خواہش ہے تو میرے نام نکاح کر میرے محبوب دے غلاموں وہ حضرت عبداللہ پاک اتنے حسین و جمیل جینے نے آپ جنگل جا رہے ہیں آپ سے 40 یہودیاں دی جماعت ننگی تلواراں لے کے جیل نے حملہ کیتا حضرت وہاب فرماندے میں بڑا پریشان اے او عبداللہ جینے تو اپنا بابا 100 قربان کیتے تاکہ میرے عبداللہ پتر بچ ونے اے ذبح نہ ہوئے آج 40 بندے شہودی حملہ میں کریں آپ فرماندے میں ڈردا کھڑا پریشان نبی دا نام حضرت وہاب فرماندے میں پریشان تھیاں تھوڑی دیر ہوئی ہے آسمان کو نوری ملائکہ حاضر ہو گئے نوری ملائکہ نازل ہو گئے نوری فرشتے آ گئے انہوں نے 40 یہودیاں دی جماعت نو قتل کر دیتے سارے مر گئے حضرت عبداللہ محفوظ ہو گئے میرے محبوب دے غلام حضرت عبداللہ پاک دی شان حضرت وہاب میرے نبی دا نانا آپ فرماندے نے دل وچ عبداللہ دی محبت پہلے بھی پہلے بھی میرے دل دے اندر حضرت عبداللہ دی محبت آ جے تو 100 اٹھ قربان ہو گئے جے تو 100 اٹھ بعد دیتے گئے ہن اور محبت دل میں پیدا ہو گئی اے جوان کوئی عام نہیں ہے جندیاں مدد واسطے اللہ فرشتوں کی جماعت نازل کی تھی وہ حضرت عبداللہ پاک نعرے تکبیر نعرے رسالت نعرے آنو ہے پیارا محمد دبا حق کے دینا ہوئے میرا بھی ہدو جے جناب والا کم شان میں جاری جو آئے تو زیادہ چھکو میں جو گھر ٹوٹ گیا ہے اتنا تک اللہ خدانو ہے پیارا محمد دبا
منٹ کے اندر بلکہ تو ہی کم اپنی حاضری میں پوری کر لیے. اور یار اس دی کیا شان ہے, سارے نبیاں دے سلطان دے بابے دی شان بیان ہو. خدا نو ہے پیارا محمد دبا ہے نا اللہ نو پیارا. اللہ فرشتاں دی جماعت بھیج کے میرے نبی دی پاک دی بابے دی حفاظت واسطے فرشتاں نو نازل کیتا. خدا نو ہے پیارا محمد دبا. جڑا میں شرم آوے بے شک ہاتھ نہ ہلائے زبان ہلا کے کہے سبحان اللہ. خدا نو ہے پیارا محمد دبا حق کا مزارا محمد دبا. خدا نو ہے پیارا محمد دبا. حضرت عبداللہ اپنے کام آتے آپ بھی گھر ٹوڑنے دے. آپ فرماندے نے جنگل میں گھر گیا میری گھر والی میں سمجھ جا میرے پاک محبوبی نامی میرے نبی دے غلاموں وہاں فرماندے نے گھر گیا میری گھر والی نے پوچھ لیے احباب آج بڑا خوش نظر بڑا خوش نظر بیان ہے. آپ نے فرمایا اللہ نے میری مدتانی خواہش پوری کر دی. گھر والی پوچھتی واپسی میں آپ نے فرمایا میں اپنی بیٹی آمنہ واسطے جڑا میں رشتہ تلاش کرے گا بڑھام آج میں کو رشتہ مل گئے میری خواہش پوری ہو گئی ہے. حضرت باہر میں پاک نبی دے نانے نے رسالت و توسل نال حضرت مطلب پیغام بھیجا. حضرت عبدالمطلب نے قبول فرمایا. حضرت عبداللہ کا نے کہا جناب سیدہ آمنہ پاک نال ہو گیا شادی تیار ہو گئی. تو آجاتے میرا محبوب دنیا سے آمن والا جیل شادی ہو گئی ہے. یہ مطلب شادی تے بن گئی ہے. تو جناب حضرت عبدالمطلب اپنے بیٹا حضرت عبداللہ نو نہ لے کے اپنے رشتہ داراں خاندان والوں لے کے جیل شادی دی تیاری کی ہے. وہ برات جا رہی ہے برات جا رہی ہے. میرے محبوب دے غلاموں کعبۃ اللہ تھوڑا تلے جڑے دیکھا ہوئے پہاڑی کعبۃ اللہ مکہ دی جڑی آبادی عبدالمطلب دی تھوڑا تلے وہاب دی آبادی حضرت وہاب میرے نبی دا نانا تو ویکھ رہے نے جو میری بیٹی دی برات آ رہی ہے. ادھر تیاری ہو گئی ہے ادھر شادی دا پروگرام ہو گیا ادھر برات ٹرن لگی ہے. اتو جناب والا واہب ویکھ رہے نے میری بیٹی آمنہ دی برات بیان دی ہے. حضرت عبداللہ دی شادی تیاری ہو رہی ہے. تھوڑی دیر تو باہر آسمان دے بادل آوے بدل آ گئے زمین بسنا شروع ہو گیا. حضرت وہاب ویکھ رہے نے میری بیٹی آمنہ دے واسطے دولہا دے شادی آ رہی ہے. اے آسمان دا بادل اے بارش نہ وسائی پہلے شادی تو ہو گئی. عاشق نے فرمایا اے حضرت وہاب کی فرماندے نے اے اب کرم
کو آ نہ سکے، ہاں تھوڑا تھم کے برس، اتنا برس کہ وہ جانا سکے۔ میرے نبی دے غلام امام الانبیاء دی بابے دی شادی سیدہ آمنہ نال ہو گئی ہے۔ میرے نبی دے غلام امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جیوے میرے نبی دا نور آمنہ پاک دے بطن پہنچا، نامی دیکھو آمنہ امانت رکھن والی، امین کائنات حافظ دی امانت بطن چ رکھی ہوئی ہے۔ سیدہ آمنہ فرماندیاں نے جدوں میرے بطن چ نور آیا، آقی فرماندے نے میرے بطن وچ نور آیا، میرا بچہ میرا بیٹا جیڑے میں حاملہ ہوئیاں، سیدہ آمنہ فرماندیاں نے جیڑے پاس میں تر پہا، اللہ رب العالمین دی شان ویکھو، او پتھر بھی میرے تے سلام پڑھتے ہیں، جی پڑھن بولو سلام پڑھتے ہم، حضور دی ذات پتھر بھی سلام پڑھن۔ سیدہ آمنہ فرماندیاں نے میں درختاں دے نالوں گزرا درخت میرے تے سلام پڑھتے، ملکہ اے دو جہاں ہے میرے نبی دی ماں۔ میرے نبی دے غلام بس پاک محبوب دا امداد ہے، میرے نبی دی شان ہے، میرے ماں محبوب دے ماں باپ دی بڑی شان ہے، میرے ماں پیو دی میرے محبوب دی والدین دی بڑی شان ہے۔ سیدہ آمنہ فرماندیاں نے میرے بطن جدو نور آیا، میرا لال میرے بطن تھا، آپ فرماندیاں نے میں رات سنا اللہ دے نبی میرے آ کے مبارکہ دے دیں، آج آمنہ تے کو مبارک ہوئے، تو جہان دے سردار دی ماں بنوانی ہے۔ حضرت آمنہ فرماندی تھی رات میں خواب میں تھا، سونے چہرے والا لمبے قد والا حسین و جمیل میرے خواب وچ آیا، کہنے لگا آمنہ تے کو مبارک ہوئے، سارے نبیوں دے سردار دی ماں بنوانی۔ سیدہ آمنہ فرماندی میں پوچھیا میں کو مبارکہ دینے والا کون ہے؟ آواز آئی ہے کہنے لگا آمنہ تے میں نہیں جانا، میں سارے نبیوں دا ساری انسانیت دا باپ آدم۔ آپ فرماندے کہ حضرت ابراہیم دی میں خواب زیارت کی تھی، کہ جناب نوح پاک دی زیارت کی تھی، سارے نبیوں دی زیارتاں کی تھی، سارے نبیوں نے آمنہ پاک فرماندے نے سارے انبیاء نے سارے نبیوں نے مبارکاں دتیاں۔ اشرف علی تھانوی لکھتا ہے اے دی اللہ دے پاک پیغمبر جن نبی دی آمد ہوئی، جنگل دے جانور بھی مبارکاں پہ دیں، جنگل دے جانور بھی مبارکاں دیں۔ میرے محبوب دے غلاموں اے میرے نبی دی او میلاد والا مہینے، او میرے محبوب شان والا سونا لجپال نبی ہے، جن دی آمد دے حیوان جانور چوکائے، حضور دی آمد دے مبارکاں دیں، انبیاء مبارکاں پہ دیں، فرش والے مبارکاں پہ دیں، عرش والے مبارکاں پہ دیں، اسی جو نہ دیں وہ مبارک مبارک آمنہ ماہی اج گروارا پائی جڑی رات تیرا ناد جمعیاں، ساری حرکت کی ہوئی رسنائی تے بس پئی خدا جڑی رات تیرا ناد جمعیاں، آلہ راتان تو آلہ راتے دداں آئی محمد دی ذات، جگی ہویا نور نور کفر ہویا چور چور، ترٹے شامہ دے گلو جھری رحمت دی رحمت ملائے، بس پئی خدائے جے رات تیرا لال جمعیاں۔
جس محبوب دی آمد سے اللہ دے نبی، اللہ دے رسول، اللہ دے پیغمبر نبی دی آمد سے مبارکہ دے ثبوت پوچھ دیں، ثبوت پوچھ دیں جھنڈے کہنے لگے صحابہ اللہ میرے نبی دے غلاموں جھنڈے اللہ دے لوائے کعبے تے جھنڈا لگا یا کوئی نہ ہن تے چھوٹے جے معصوم کو پوچھو نبی دی میلاد برکت شان چھوٹے معصوم بچے نوں پتہ لگی ہے نبی دی آمد تے جبرائیل جنت جو لے کے جھنڈے آ گئے جبرائیل جھنڈے ودا لاوے نبی دی آمد یا خوشیاں ودا مناوے میرے میرا صدیق جو کوئی نہیں میرا صدیق یہ بڑی میلاد کیوں نہ مناویا میرے نبی دے غلاموں حضور دے صحابہ کوئی نہیں اللہ رب العالمین نے جبرائیل کو جھنڈے لوائے حضرت جبرائیل جھنڈے لائی ودے پوچھا والے پسے پوچھ دے نے بولانے گرمان پوچھ دیا اے جبرائیل جھنڈے کیوں لیتا ودے جبرائیل نے جواب دیتا پکی دا غلام ہوئے اور یارو کوئی بھی حضور دا غلام ہوئے جھنڈا لاوے حضور دی آمد دی خوشی مناوے وہ بھی آدھے سارے آدھے نبی سی آگے نبی سی آگے بہاراں آگیاں نبی سی آگے بہاراں آگیاں عاشقان پھر منائے جشن رب نے جشن منائے جھنڈے ثابت لائے آج دیکھ یتیماں دے سر تے ہو گئے رحمت دے سائے کوئی جبریل جا جھنڈے ثابت لا میرا بھی آ گیا ہے پیارا سجن حضور دی آمد تے جبرائیل جھنڈے لائے اور سیدہ فاطمہ آپ فرماندی نے حضرت عثمان بن عفان دی والدہ حضرت فاطمہ فرماندی نے میں ویکھیا جے ویلے آمنہ دے گھر بھیڑے وچ میں کھلوتیاں آپ فرماندی رات دا ویلا ہے بھٹو اللہ دے نبی دی آمد ہے بول اللہ دے نبی دی آمد ہے یہ تو قاری سعید صاحب دی آمد ہے نعرے تکبیر گجر کے نعرے تکبیر بھائی لنگر شریف ایک گلا کھول کے نعرے خلافت نعرے حیدری لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ میرے مصطفیٰ کریم علیہ السلام آمد ویلا ہویا حضرت شاہ عبدالحق محدث دہلوی آپ فرمانے نے حضرت فاطمہ حضرت عثمان دی والدہ آپ فرماندیاں نے میں آمن دے ویڑ وچ کھلوتی ہم رات ویلا آپ فرماندے آسمان نظر ویکھیا آسمان دے تارے جڑے چھوٹے چھوٹے نظر آندے اس رات آسمان دے تارے زمین دے قریب ہو گئے آپ فرماندے میرے دل وچ ایک خوف پیدا ہویا اس تارے تے گر نہ پو
یہ ستارے قریب آ گئے، روشن منور ہو گئے۔ اللہ نے محبوب دی آمد ستارے کو چمکا دیتا، اور نبی دا غلام اپنے گھراں تے بتیاں لائٹاں لا کے حضور دی آمد دی جشن منا چھوڑے۔ اللہ تعالیٰ سب کو سونے محبوب دی شانہ اور حضور دے بلال بناون دی توفیق عطا فرمائے۔ سونے محبوب دے والدین طیبین طاہرین دے صدقے اللہ رب العالمین حاجت المنان اور عبدالجبار دے والد حاجت الوفا صاحب دی مغفرت فرماوے، اور حاجت المنان صاحب دے چاچا جی دی اللہ تعالیٰ صحت نصیب فرمائے، پورے خاندان کو برکت عطا فرمائے۔ اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے۔ وما علینا الا البلاغ۔